جا رہے آں۔ کوئی روڈ دے پچھوں رنگ وی، کم وی ویکھ لو۔ اگے میں ٹھوکی ہو رہی ہے۔ اور جس طرح کہ مہر صاحب دس رہے پہلاں کہ ایہہ نہر آ رہی ہے ٹھینگی دے وچوں، اور ایس نہر دے وچوں اگے چھوٹیاں چھوٹیاں کافی نہراں نکلدیاں نیں۔ وڈی نہر توں اس طرح علیحدہ چھوٹی نہر کڈھ رہے نیں۔ ایہہ اوہدے تاک لگے نیں جیہدے نال پانی زیادہ اپ ڈاؤن کردے نیں، یعنی کہ گھٹ ودھ کردے نیں۔ اچھا یار، جس طرح نہر دا پانی آ رہیا، تہانوں بالکل تھوڑا جیہا نظر آ رہیا، یعنی کہ دو ایہناں تاکاں دے پھٹیاں دے وچوں دی نکل رہیا پانی۔ تے ماشاءاللہ اگے تسی اس نہر the view check کریو۔ اگے ایہہ نہر ماشاءاللہ کتنی وڈی ہو گئی ہے۔ السلام علیکم جی، کیا حال ہے سارے دوستاں دا؟ ٹھیک ہو؟ ماشاءاللہ، تسی سارے سوچ رہے ہووگے کہ میں منڈی بہاؤالدین آیا ہاں۔ ایہہ ملتان ہے۔ ملتان دی جس طرح گرمی ہے تے اسے طرح ماشاءاللہ نہراں وی ہن، بہت خوبصورت ایریا ہے۔ میں ملتان شہر دی ویڈیو بنائی ہے، ابھی ماشاءاللہ اک تے اپلوڈ کر چھوڑی ہے، دوسری تے مزید کرنی ہے کہ اللہ تعالیٰ دی ذات پاک ایہناں نوں کامیاب کرے اور ایہناں دا ویاہ ہو جائے۔ نہیں، ہلی نہیں کرانا ویاہ۔ کیوں ہے کہ پہلا بندہ جی میری ویڈیو دے وچ ویاہ نہیں کروانا۔ ہلی میں سیٹ ہونا چاہنا، اپنے پیراں تے کھلونا چاہنا، فیر ویاہ تے سوچاں۔ اچھا یار، جنہاں دوستاں نے چینل نہیں سبسکرائب کیتا، اوہ وی کر لیو اور نال بیل آئیکن وی پریس کر لیو تاکہ نویں توں نویں ویڈیو تہاڈے کول بروقت پہنچ سکے۔ ماشاءاللہ بہت سپیشل ٹائم دے رہے نیں، کوالٹی ٹائم دے رہے نیں سانوں اور وزٹ اپنے ایریا دی کرا رہے نیں۔ چوہدری صاحب، ایہہ کیہڑی نہر ہے اور ایہہ کیہڑا ایریا ہے؟ اس ایریا نوں کس ناں توں پچھانیا جاندا ہے؟ ایہہ ٹھینگی دے وچ نہر نکل کے آ رہی ہے تے اگے جا رہی ہے۔ ٹھینگی کوئی شہر ہے؟ ٹھینگی ہے، سانوں جدھر پانی لگدا ہے نا، جی جی۔ اوہ نہر ٹھینگی ہے تے اوہدے وچوں ایہہ نہر نکلدی ہے۔ یعنی کہ پچھوں ہیڈ سدھنائی توں ٹھینگی والی نہر آ رہی ہے، اوہ بہاولپور جاندی ہے توڑ، سارا رقبہ سیراب کردی جاندی ہے۔ یعنی کہ اکلوتی نہر ہے؟ یا، ایہہ تے اوہدے وچوں نکل رہی ہے نا۔ جی جی۔ ٹھینگی دے وچوں ہور وی کافی نہراں نکلدیاں نیں اوہدے وچوں۔ ٹھیک ہو گیا۔ تے چوہدری صاحب، تسی پچھے کہہ رہے کہ دلی روڈ 1 کلومیٹر، اوہ بورڈ میں خود پڑھیا ہے، اوہدا کی سین ہے؟ اوہ ایدھر روڈ دس رہے نیں، جیہڑا ملتان توں وہاڑی روڈ ہے نا۔ جی جی۔ ایہہ پرانا پاکستان بنن توں پہلاں the road ہے۔ ایہنوں دلی ملتان روڈ کہندے۔ یعنی کہ ایہہ روڈ سدھا دلی جاندا ہے۔ جی۔ ٹھیک، تاں واسطے یعنی کہ اس نوں دلی روڈ کہندے نیں۔ جی۔ ماشاءاللہ جی، ایہہ نہر the view ہے۔ ایتھے آ کے بالکل ایہہ محسوس ہو رہیا کہ جس طرح منڈی بہاؤالدین آں میں، سیم اوتھے وی ایہی لوکیشن، انج ہی نہراں، اس طرح دی مٹی وی اوتھے ہی ہے۔ رب دیاں شاناں نیں جی، جو چاہوے اوہ پیدا کر سکدا ہے۔ اچھا یار، جدوں کدے وی تسی نہراں والیاں کسے وی نہری علاقے دے وچ جاؤ نا، تے جیہڑے ایہہ نہراں دے نال درخت ہوندے نیں اور نال روڈ جا جاندی ہے، اتنا کی مزہ آؤندا ہے اس چیز نوں انجوائے کرنے دا، دیکھنے دا، اور اک علیحدہ جیہا سکون فیل ہوندا ہے۔ تے ماشاءاللہ اس سائیڈ تے وی نہر جا رہی ہے اور اس سائیڈ تے نہر جا رہی ہے اور اس توں اگلی سائیڈ تے وی، اس طرف وی نہر جا رہی ہے اگے۔ تے ماشاءاللہ بہت پیارا ویو، اس طرح درخت اور یعنی کہ نا اک عجیب جیہی کیفیت ہوندی ہے فیل۔ ساڈے لوکاں نوں تے ہوندی ہے جنہاں دے ایریے چ نہراں نہیں ہے، تے ایتھے والے لوکاں دا پتہ نہیں اوہناں نوں کیسا فیل ہوندا ہے۔ تاں واسطے پانی آ رہیا ہے نا سدھا گلیشیئر توں، یعنی کہ گرمیاں دے وچ اوہ گلیشیئر جدوں پگھلدے نیں، اوہ ایہناں نہراں وچ پانی آ رہیا اور خاص کر ایہناں نہراں دے وچ۔ تے اس وجہ توں ایہہ پورا ایریا بہت زیادہ سیراب ہو گیا ہے۔ تے ماشاءاللہ شہراں دے وچ ایہہ پورے یعنی کہ مربعیاں دے مربعے فصلاں جا رہیاں نیں۔ تے اوہ ایہہ لوک نیں جیہڑے محنت کر رہے نیں، ساڈا ایریا اوہو جیہا نہیں ہے، تاں واسطے ساڈا تھوڑی بہت، یعنی کہ اسی اس چیز توں محروم ہی سمجھ لو کہ محروم آں، یعنی کہ نہ ٹیوب ویل نیں اس طرح دے، نہ زمیناں ساڈیاں کٹھیاں نیں۔ تے ایہناں لوکاں نے بہت موج ہے، چاہے 2 کلے ہے، چاہے مربع ہے، اوہدی کٹھی زمین ہے۔ تے اگر اپنا ٹیوب ویل نہیں وی ہے تے اوہنوں ایہہ پانی نوں کی آکھدے نیں، موگے دا پانی، موگے دا پانی وی لگ جاندا ہے۔ دریائی پانی، نہری پانی۔ نہری پانی۔ ایہہ وڈی نہر، چھوٹی نہر جا رہیا۔ ایہہ پل دے تھلیوں اک سائیڈ توں ایہہ پرندے آ رہے نیں پل دے اور دوسری سائیڈ توں باہر جا رہے نیں۔ ماشاءاللہ دیکھو، ایہناں نوں کھیڈنے دی تھاں لبھی ہے، ڈردیاں وی نہیں ہے۔ ایہناں دے تھلے گھر نیں۔ ایہہ دیکھو جی، پرندے آ رہے نیں، ایہناں دے اس پل دے تھلے گھر نیں، مہر صاحب کہہ رہے نیں۔ مہر صاحب دی دعوت وی ایہناں کیتی اک واری، تاں واسطے ایہناں نوں یاد ہے۔ صاحب، تھک ویکھو کڈا چٹا۔ ایہہ ویڈیو وچ آ گیا جی۔